اپنا نماز، اپنا روزہ، اپنا رہن سہن، اپنی زندگی غمی تے خوشی تے اپنی تجارت پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق کر لے، کامیابی مل جائے گی، کامرانی مل جائے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ایوب فرماندے نے ایک عربی آیا تے آتی آیا سنے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو سلام کیا تے اندر سنے ایسا عمل دسو جس سے میں عمل کراں تے سیدھا جنت اندر چلا جا۔ میرے پیغمبر نے چار چیزاں دسی نے انت عبد اللہ ولا تشرکو به شیئا وتقیم الصلاۃ المکتوبہ وتؤتی الزکاۃ المفروضہ وتصوم رمضان۔ میرے علیہ السلام نے فرمایا اے پروانے پہلے نمبر تے عبادت اللہ دی ہے، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، فرضی نماز پابندی نال پڑھنی ہے اور فرضی روزے رکھنے نے تے فرضی زکات ادا کرنی ہے، رمضان مبارک دے روزے رکھنے نے۔ یہ چار چیزاں میرے پیغمبر نے دسیا، جدوں جان لگا انہیں کو جملہ بیان کیتا آقا جو تسی بیان کیتا ہے میں ایویں ہی کراں گا، نہ میں کمی کرنی نہ میں زیادتی کرنی، من وان تہاڈیاں گلاں تے میں عمل کرنا۔ اچھا اے گل اسی کیوں نہیں کرتے کہ سونے سانو قرآن کافی ہے، نبی دا فرمان کافی، ہن مل کی پائے گا؟ نبی پاک نے فرمایا او جڑا پروانہ جا رہا ہے نا، جن نے کہا ہے میں دین وچ کمی پیشی نہیں کراں گا، میرے پیغمبر نے فرمایا من سرہ ان ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی ھذا۔ آقا فرماندے نے جڑا دنیا اندر ہی چلدا پھردا جنتی ویکھنا چاہندا ہے نا، میرے اس پروانے نو ویکھ لو جن نے دعویٰ کیتا ہے سونیا میں دین اندر نہ کمی کراں گا نہ زیادتی کراں گا۔